پاک علی دا دور سناواں گل جڑے جیندے بیٹھے ہو آکھو سبحان اللہ صدقے جاواں میرے پاک علی دا دور ایک چور دا ہاتھ کٹیا گیا توجہ فرماؤ چور دا چوری کیتی ہے ہاتھ کٹیا گیا ہوئے ہاں جی قاضی فیصلہ جو قرآن دے مطابق کر دیتا اللہ جو فرماندا ہے السارق والسارقۃ فاقطعوا ایدیہما اللہ فرماندا ہے چور مرد ہوئے چور عورت ہوئے انہاں دونوں دے ہاتھ کٹ لو یہ فیصلہ پاک علی دے دور دے اندر حجی اسی طرح ہویا جویں نبی سرور دے دور وچ ہوندا سی میرے پاک نبی سرور دے دور پاک وچ چوراں دے ہاتھ کٹے گئے حجی تا کر کے ایک بی بی جدوں ایک بی بی ایک عورت نے جدوں چوری کیتی سی حضور دی بارگاہ دے اندر جھگڑا پہنچیا وے آقا انعامدار نے چور دے چوری دے ہاتھ کٹ چور دے چوری عورت کرنے والی عورت دے ہاتھ کٹن دا حکم صادر فرمایا ہاں جی کسی نے سفارش کی نبی سرور نو عرض کردا وے مہربانی فرماؤ رہن دے وہ میرے آقا نے فرمایا اگر نبی دی بیٹی چوری کر دی ہاتھوں دا بھی کٹیا جانا سی کی مطلب میری شریعت ایڈی پکی جے یہ پھر نہیں سکتی سفارشاں نال ختم نہیں ہو سکتی یہ بر حق کے حق قائم رہنا میں نبی پاک سرکار کر دے اندر چوری دے ہاں جی چوری دی وجہ نال ہاتھ کٹن دا حکم صادر فرمائے ہن نبی پاک دا خلیفہ سی علی وہی کم کرنا سی جڑا پاک نبی کرایا سی ہوں جدو فیصلہ ہوا چور ہاتھ کٹائی ذرا گل توجہ نال سمجھی ہاتھ کٹا کے چور لگا پنجا اپنا ہاتھ پھڑی اپنا پنجا کٹیا ہوا پنجا ہاتھ چ لے اگے پاک علی مل گئے ویخیا چور ہاتھ کٹائی نالے خوش خوش لگا ہجی غم نہیں وہ چہرے تے ملال نہیں پاک علی پوچھا یارا ادھر ہاتھ کٹائی آنا نالے جناب خوشی منائی آنا لج پالا مجرم ضرور سا پر خوشی اس گل دی ہوئی ہے میرے تے محمد پاک دی شریعت دا قانون تے جاری ہو گیا پاک علی فرماندے نے سنی گل پاک علی خوش ہو گئے سڈے نبی دے شریعت دے حکم تے راضی ہویا پھردا خوش ہویا پھردا وے پاک علی سرکار نے فرمایا اپنا پنجا مینوں پھڑا پنجا پھڑیا او دی باں دے نال رکھیا اتنے کپڑا چپایا کپڑا ہٹایا پنجا پھر جوڑ کے وکھایا فرمایا جے تو نبی دی شرع تے راضی ہو جاویں اساں ہاتھ تینوں واپس موڑ دینے توجہ نال بول سبحان اللہ صدقے جاواں قاضی انجون قاضی ہون حق والے ہون خلیفے دا کم قاضی بٹھاوے کوئی کوٹاں دی لوڑ نہیں وہ مسیتاں وچ بیٹھ جاندے سن ہاں فیصلہ کرنا ہے مسیت وچ باہر آنا چلو جی پیشیاں پاون دی لوڑ ہی نہیں یہ نہیں بھی 25 سال دی پیشی پانی پینی ہے نہ بیٹھا فیصلہ ہویا چل بے لیا قاضی بٹھاوے اگے حداں قائم کرے کیوں حداں قائم کیوں کرے تاکہ جرم ختم ہو جائے توجہ نہیں فرمائی ہاں ایمان نال دسوئے چور دا جو ایک چور دا ہاتھ کٹیچیا ہوئے موڑ کسے لگنا نیڑے وہ جدو ٹونڈ ویکھن گے نا ٹونڈ جڑا فنے خاں چور ہے نا انہیں بھی آخنا وہ چیدے امید بس بھائی سلام علیکم سڈے کول نہیں ہوندی چوری چاری وہ ہے کہ نہیں بول بول بول
زانی نو کوڑے وجے ہون سرے عام کوئی نیڑے جائے گا اس بدکاری دے؟ ڈاکواں نو سزا ملی ہوے کی سزا ہے نبی دی شریعت دی ڈاکواں دے بارے کہ انہاں نو پھانسی لاؤ، ہاتھ پیر وکھرے کٹو، چوک دے اوتے کھلارو، پھانسی دے کے جنازہ نہ پڑھو ڈاکواں دا۔ جدو اس حال پیا ہوئے ڈاکو، کوئی ڈاکو ڈاکے دے نیڑے جائے گا؟ بولو بولو، ڈاکے بند ہو جان گے کہ نہیں؟ یہ مطلب ہے میرے پاک نبی جڑی شریعت دیتی ہے نا وہ تیرے ساڈے بچان واسطے وے۔ ہوں وہ ڈاکے تو بچے گا تے وہ بھی جنت گیا، تیرا میرا مال بھی محفوظ تے جان بھی محفوظ ہو گیا۔ اس واسطے حداں بھی خلیفہ نبی دا قائم، نبی آپ بھی قائم کردا سی۔ حضور دے زمانہ اقدس ایک بندے نے بدکاری کیتی، زنا کیتا ہے، نبی سرور نے دے اگے اقرار کیتا ہے، آقا نامدار سرکار نے 3 بار وہ کول اقرار لیا ہے۔ جدو 3 بار اقرار کر بیٹھا سرکار نے فرمایا مدینے تو باہر لے جاؤ، اندر پتھر مار مار کے مار دیو۔ انہوں پتھر مار مار کے ماریا گیا۔ توجہ کری، جدو پتھر مار مار کے ماریا گیا نا تو حضرت عمر نے آن کے واپسی عرض کی تھی، یا رسول اللہ اسی مارن لگے تھا پتھر تے نسدا سی، کڈا ظالم سی۔ میرے آقا ناراض ہو گئے، فرمایا عمر ان دے بارے کچھ نہ آکھو، انج دی توبہ کر گیا جو ساری روح زمین تے گناہگاراں وچ ونڈی جاوے، رب سارے نوں بخش چھوڑے۔ بلے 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 ذرا بول چا سبحان اللہ۔ اچھا تے قبلہ ورفع المظالم، ظلم مکاوے، کسے نو زیادتی کرن دی اجازت نہ دے، جڑا کیتی کڑا حق